مائی پوچھ دیا تھی روندی کیوں میں اکھیاں نی اماں دیان نال بیکھ لے جس تو فاطمہ دی بیٹی نو جھولے دین دی رہی ہے میں ہوئی زینبا فاطمہ دی بیٹیاں میں ہوئی زینبا مائی نے قدم پھڑ لے پھڑ کے روندی ہے ہاتھ جوڑے آنکھیاں نیتی ہے معاف کر دے بھی جنہ دا نا کدے بازاراں دے اندر کسے نے زلیا اج ظالم بازاراں وچ لے کے آ گئے منو معاف کر دے بھی مائی دیاں چیخاں نکل گئیاں رو کے آندی ہے تو پردیسان میرے لئی جاندی واری تو آ کر رہے سیدہ نے ہاتھ اٹھا کے مالک دی بارگاہ دے اندر عرض کی تھی یا اللہ اج پردیسان دیاں انہیں سانو اپنا بناونا بنایا وے یا اللہ کل قیامت دیانا ہوئے انہوں ساڈا بناونا سمجھ کے معاف کر دے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بابا سے بلند رتے پا پڑھی السلام مل کے محبت نال صلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا وَأَصْحَابِكَ يَا حبیب اللہ مل کے پڑھئے الصلاة محبت نہ لابو خوش کھول کے مل کے محبت نہ پڑھو الصلاة والسلام علیکہ یا رحمتا للعالمین وعلا آلک واصحابک یا خاتم النبیین شاست حسین باندشاہ است حسین شاہ است حسین
شائستے حسین شائست حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سارے مل کے پڑھئے شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین انجنی مل کے محبت ہے نا شائست حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین ساری دادی ندادی دست دری دست یزید حقا کے بنائے لائے لا است حسین پڑھئے شائست حسین بادشاہ است حسین پڑھئے شائست حسین بادشاہ سارے مل کے پڑھئے شاہ است حسین بادشاہ است شاہ است حسین بادشاہ است حسین است حسین بادشاہ است حسین او دین است حسین دین پناہ بولو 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 محبت نال دین است حسین دین پناہ اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شفیع سراکت اللہ ملجا و مأوى جنابی احمد مجتبہ حبیبی کبریہ جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک بارگاہ علی کے اندر ہدیہ نظرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ماہ محرم الحرام دا مہینہ بڑی محبت نال جاری و ساری ہے پچھلے خطبہ جمعۃ المبارک تھی شہادت حضرت امام علی مقام حضرت امام حسین سماعت فرمائی اور آج انشاءاللہ العزیز کربلا تو واپسی مدینے کا ذکر کیتا جائے گا دعا ہے کہ اللہ کریم میری زبان تی کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے قرآن مجید فرقان حمید تی آیا کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ نے ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ فرمایا کہ مت ایک گمان کرے مت کوئی بندہ تصور کرے کہ اللہ ظالم دے اس ظلم تو جڑا ظالم بندہ جو کردہ پیا ہے یہ بندہ مت خیال کرے تصور کرے کہ اللہ بے خبر ہے بلکہ نہیں اللہ خبر رکھن والا ہے
ظالم کی کرن دے آوے مالک نو پتہ بھی اس تے کرتوتاں دا پتہ ہے کہ وہ بندہ کی کردا پیا ظالم کی میں ظلم ڈھاندا پیا ہے مالک دیکھدا پیا بھی تو کوئی بھی دنیا دے اندر ظلم میں یاد رکھیا جی اللہ دی نگاہ دے وچوں چھپ نہیں سکدا آئیے میرے امام علی مقام حضرت امام حسین دے والدی گرامی کون مولا علی حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ آپ دا قول ہے آپ دا فرمان ہے آپ فرمان دینے کی جڑی حکومت ہوندی ہے نا توجہ ہے اللہ سلامت رکھے اے جڑیاں حکومتاں دے تخت ہوندے ہیں نا حکومت کچھ بھی ہو جائے آپ فرمان دینے جدو ظلم دا بازار گرم ہو جاندہ نا فرمان دینے پھر حکومت نہیں چل سکتی مولا علی فرمان دینے کفر دے نال تے حکومت چل سکتی لیکن ظلم دے نال چل سکتی بولو بولو ظلم دے نال چل سکتی نہیں میرے امام علی مقام حضرت امام حسین کربلا دی سرزمین دیتے آپ نے اپنے گھر دے سارے قربان کر چھڑے ترے دیارے یزیدی کربلا دی سرزمین تے اپنی فتح دا جشن منان دے رہے اسی جت گئے ہیں اہل بیت انہوں قیدی بنا دیتا گیا اور کتاباں دے اندر لکھیا کہ جس دہاڑے حضرت امام حسین نو شہید کیتا گیا اچانک سورج گران لگ گیا آسمان تے اندھیرا ہو گیا ستارے نظر آن لگ پہ فرشتیاں دیاں چیخاں دی آواز آ رہی ہے جنات دی چیخاں دی آواز آ رہی ہے جنات روندے پہ امام علی مقام حضرت امام حسین دی شہادت دے وقت اور کتاباں دے اندر لکھیا ہے کہ جس بیت المقدس دے ارد جتنے بھی پتھر پہ ہوئے نے جس پتھر نو اٹھایا جاندہ اس پتھر دے تلو خون نکلتا ہوئی کائنات دی ہر شہر روندی پہ یہ حسین دی شہادت دیتے صاحب مشکات نے اس روایت نو نقل کیتا المستدرک دے اندر بھی حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ آپ فرماتی ہیں کہ میں این حضرت امام حسین دی شہادت دے وقت فرماتی ہیں میں مدینے دندر لیٹی ہوئی ہیں میری آنکھ لگی مصطفیٰ میرے خواب دے اندر آئے نبی پاک میرے خواب دے اندر آئے حضور دی آنکھاں دے بچی آنسو نے زلفاں بکھریاں ہوئی ہیں مٹھی تے دور ہے آپ فرماتی ہیں میں دکھی ہو گئی یا رسول اللہ یہ حالت کی میں ہو گئی میرے حضور فرماون لگے کہ میں کربلا دی سرزمین تو آیا میرے حسین نو شہید کر دیتا گیا آپ فرماتی ہیں میری آنکھ کھلی میں جلدی دے نال اٹھ کے میں دھوڑی کس وال وہ شیشی جڑی مصطفیٰ نے مینو عطا کی تیسی حسین دی ولادت دے وقت جبریل نے مٹی دی تھی کہ اے جڑی مٹی ہے نا جس وقت خون دے اندر تبدیل ہو جائے گی سمجھ لینا کہ حسین نو شہید کر دیتا گیا حضرت ام سلمہ فرماندیاں نے میں دوڑ کے اس مٹی وال گئی جڑی شیشی دے بیچے فرماندیاں نے میں بکھیا واقع ہی وہ مٹی جڑی شیشی دے اندر سے خون دے اندر تبدیل ہو گئی حضرت عبداللہ بن عباس فرماندے نے کہ میں بھی بکھیا حضور پریشان نے میں کہ یا رسول اللہ کتوں آئے ہو نبی پاک نے فرمایا میں کربلا دے میدان دے بچوں آیا میرے حسین کو شہید کر دیتا گیا پتہ لگیا جس وقت حسین کربلا دے میدان دے اندر آپ لڑ دے پیسن نانے نے دوترے نو حسین نو کربلا دے میدان دے اندر لڑدا بھی ویکھیا تے کامیاب ہوندا بھی ویکھیا لڑدا بھی ویکھیا تے کامیاب ہوندا بھی ویکھیا
جدو قافلہ تریا نہ کربلا دی سرزمین تو سیدہ زینب انج کر کے حضرت امام زین العابدین قیدی بنا دیتا گیا، ہتھاں جو بیڑیاں پیڑاں دے اندر بیڑیاں۔ کتابہ دے اندر لکھے آوے کہ جدو قافلہ ترن لگا 40 غالباً اونٹاں دی کتار، ان سارے یزیدیاں نے اپنے جتنے بھی فوجی سن انہاں دے سپاہی سن جننے بندے قتل ہوئے سن انہاں سارے دفنا دیتے، لیکن خاندان مصطفیٰ دے جس نے بھی چشم و چراغ شہید ہوئے انہاں دے جستے خاک جستے اقدس اسی طرح کربلا تے میدان دے اندر پہ نے بہت ظلم ہویا۔ سیدہ زینب امام زین العابدین تے قریب آن کی کہنے لگیاں زین العابدین جانا تے ہے ان ظالمانو ذرا اکھو اکتار اٹھان دی اس رستے وال لے جان جدر حسین دا لاش ہے، میں جاندی وار حسین دے لاش نو بیک لما۔ سیدہ زینب جدوں گئیاں نا امام علی مقام حضرت امام حسین دے لاشی دے ہوتے تے آپ رو کے فرماندیاں نے ویکھ لے ویرا کٹھے آئے سن لیکن آج میں کلی واپس جا رہی ہوں، آج میں کلی جا رہی ہوں۔ توجہ ہے قافلہ تریا، ایک ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ، آواز نہیں ڈٹ کے بولو سبحان اللہ۔ سانو پتہ کی ویر دی، سانو پتہ کی ویر دی، او لاش جس دم چھڑ کے تر گئی بھینت کی گندا، پچھو زارا نو کھنجر دی وے نو کی تھلے جتوں تڑفے حسین تے کی ہندہ۔ سیدہ زینب انج کر کے جڑے ویلے جا رہی ہیں نوجوانوں جڑے ویلے امام علی مقام حضرت امام حسین آپ مدینے دے وچوں ترے نے، اور اس ویلے بھی حسین سارے تو اگے اگے نے۔ اج جدوں حسین واپس جا رہے نے نوجوانوں اج بھی حسین اگے اگے جا رہے نے، بس فرق ہے نام ہے او دو حسین پورے دا پورا اگے اگے سی، جسم بھی نال سی، دڑ بھی نال سی، سر بھی نال سی، آپ بھی اگے اگے دن، پر ہن فرق ہے جسم تے کوئی نہیں، سر نیزے دی نوک دی اتے وے، نیزے دی نوک دی اتے وے، او جڑے حسین نو چکا منے آئے دن اجیاں پئی اچھا کر کے حسین نو بلند کر کے لے کے جا رہے نے۔ نوجوانوں ویکھن والے آنے ویکھیا حسین دے لب پہ ہل دینے، حسین قرآن پہ پڑھ دینے، نوجوانوں قرآن پڑھ دینے۔ او حسین او جڑا تورے قرآن پڑھے، جڑا بیٹھے قرآن پڑھے، وہ جدی ماں نے لوریاں بھی قرآن دیاں دیتیاں، وہ جلنا دے بیڑے دے اندرو ہر چیز دے موقع سک دیئے پر نہیں مقدہ دے کو قرآن نہیں مقدہ۔ وہ حسین جنہیں آدھیاں بھی قرآن پڑھیا، جنہیں جاندیاں بھی قرآن پڑھیا، جنہیں مدینہ دے اندر بھی قرآن پڑھیا، مکہ دے اندر بھی قرآن پڑھیا، کربلا دی سرزمین تے او تو بھی قرآن پڑھیا، نیزے دی ناک دے اتے میں اس ویلے بھی قرآن پڑھیا، کیونکہ مصطفیٰ دا ملو فرمان یاد آ گیا۔ میرے نبی نے فرمایا لوگوں سن لو، میں دو چیزاں چھڑ کے جا رہا ہوں، ایک قرآن چھڑ کے جا رہا ہوں، ایک قرآن والے چھڑ کے جا رہا ہوں، ایک قرآن چھڑ کے جا رہا ہوں، دوجا میں اپنی آل بیت چھڑ کے جا رہا ہوں۔ لوگوں میں کہنا ماں انہاں دے دامن نو پکڑ لو، تسی کدے بھی گمراہ نہیں ہو سکدے۔
کیونکہ قرآن میری آل بیت نال آل بیت قرآن نال بے کھلوا او قرآن پڑھ دے رہنے کربلا دی سرزمین دے ہوتے حسین نیزے دی نوک دے ہوتے نے آج بھی قرآن حسین نے نہیں چھڑیا پھر میں نو کہنا پے گا انج پڑھے یا نہیں انج پڑھے یا نہیں کسے بھی قرآن بے لیا وہ انج پڑھے یا بھی نہیں ایسا جی پوچھو میں بڑی محنت کر گیا میں شعر خود لکھے ہے میں بڑا کچھ تو آڑے واسے لے گا پر تسی میرے واسے یار ایک سبحان اللہ نہیں بول سکتے میں کدی تو انواع کھتے آن کے پیسے نہیں شوٹ کرو تے میں کچھ چنگے شعر پڑھاں گا میں نے تقریباً اس مسجد اندر جمعہ پڑھا دیا غالباً کچھ 7 سال ہو گئے 7-8 سال 10 سال ہو گئے میں نے تھے لیکن آج تک کوئی بندہ ثابت کرا دے یا کسی بندے نے آن کے آکھیا جی شعر پڑھنا ہے نہیں اے تو پتہ نہیں کہ ذہن دے اندر بندے دے خیال آ جاندہ ہے اے تسی بیٹھے ہو میں کوئی لالچ نہیں یاد رکھے جی اے ممبر ہے نا اگر تسی آکھو کہ کھورے پیسے نا خدا دی قسمیں زندگی دے اندر سوال ہی پیدا نہیں ہو سکتا میرے جتنے بھی بار پروگرام ہوندے نے میں کدے کسی بندے نہ ڈیل نہیں کیتی اور جمعے دے اندر تسی ویکھو 100 یا 200-300 روپیہ تے کدے 100 روپیہ بھی ہوندہ وے ٹھیک ہے اے یاد رکھا جی میں کوئی لالچ نہیں ہے وہ 100 روپیہ یا 200 یا 300 روپیہ وہ بھی میری جیب دے اندر نہیں ہے ساؤنڈ والا بندہ ہے ٹھیک ہے وہ بچارہ ٹھیک نہیں ہے یہ سارے جتنے پیسے ہوندے نے میں پورے کر کے کچھ اپنے کو پا کے جڑے تواڈے کو کٹھے ہوندے نے میں ساؤنڈ والے نو دے چھڑنے ہوندے نے تو میں یاد رکھا جی کوئی ایسا لیکن میری پھر بھی کوشش ہوندی کہ یار میں کچھ سناواں تے دیکھو حسینوں نے ہر شے بیڑے چو ختم ہو سکتی ہے ایک قرآن نہیں ختم ہو رہا تے پھر اس قرآن جنہ نے نیزے دی نوک دیتے قرآن پڑھیا پھر رل کے سارے محبت نہ پڑھ لو او انج کسے بھی نہیں او انج پڑھے یا نہیں کسے بھی قرآن پہ لیا اچھا چلو بیلی نہیں تو آنو میں سونا کر کے مخاطب کرنا ماں تسی سارے سونے ہو او انج پڑھے آ بھی نہیں او انج پڑھے آ نہیں کسے بھی قرآن سونے آ انتے میں تمہانو سونا کہندہ پہ آما سارے رل کے محبت نال پڑھو او انج پڑھے آ نہیں کسے بھی قرآن سونے آ او انج پڑھے آنے کسے بھی قرآن سونے آ جیوے پڑھے نیزے تے حسین سونے آ او انج پڑھے آ بھی نہیں او کسے قرآن سونے آ او انج پڑھے آ بھی نہیں کسے قرآن سونے آ جیوے حسین سونے انج کسے نہیں پڑھیا قرآن سونے جی میں پڑھیا نیزے تھے نہیں بولے جی میں پڑھیا نیزے تھے حسین دا ذکر ہو رہا ہے جی میں پڑھیا نیزے تھے حسین سونے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا اے جڑا خاندان نوجوانوں یہ جدو چلے آنا 800 میل دا سفر ہے 600 میل دا کربلا تو دمشق لیکن جان بجھ کے غیر معروف علاقیاں دے بچوں لے کے گئے تاکہ اس سفر بھی لمبا ہوئے تے تکلیف بھی ہوئے ایک کربلا تو دمشق پھر دمشق تو کربلا پھر میرے ملت نوجوان او مدینہ اس سفر دیاں تکلیفانوں یا زین العابدین جاندہ یا زینب جاندی ہے یہ انہاں نے اس گھر والے نے پتہ ہے اس دے اندر کتنیاں تکلیف آئیاں انج کر کے حسین دا وہ جس نیزے دوتے آپ دا سر انور ہے نا حسین دا سر انور جا رہے ہیں حضرت امام زین العابدین آپ بھی چل دے پینے اچانک جدو وہ جس بندے دے ہاتھ بچے نیزہ ہے امام علی مقام حضرت امام حسین دے سر والا او دے بچو خون دے قطرے پہ ڈگ دینے سر تھلے حضرت امام زین العابدین جا رہے ہیں آپ دے چہرے دیتے خون دے قطرے ڈگے
جدو بابے دے خون دے قطرے مکھ دے اتے ڈگے اکھاں دے بچے آنسو آگے تے کسے ویکھن والے نے پتہ کیا کہ ہے توجہ کسے آنکھیں آکے دیا کیوں رونا آپ دیا کھیا گلام دل دیا نے او دیا دیا نے کہتی نال میرے جیتے نا دیا بانگا مل دیا نے کافلہ تریا تریا ایک شہر دے مچو گزرے نوجوانوں توجہ کرے آجے آجی کر کے امام علی مقام حضرت امام حسین دا سرے انور والا نیزہ سو بندے دے ہاتھوں میں چے اچانک جڑے ویلے ایک شہر دے مچو کافلہ گزرے یزید نے اعلان کروا دیتا انہیں آکھیا انہ دے خلاف نعرے بازی کی تی جاوے انہ دے خلاف نعرے مارے جان تاکہ پتہ لگے لوگ انہ دے خلاف نے ایک وڈیری جمائی انجی کر کے روندی روندی سیدہ زینب دے قریب آئی آن کے زینب نو کہیں دیئے آن دیئے نیتیے پردے سن لگنی ہے نیتیے قیدن لگنی ہے نیتیے پکھی تے پیاسی لگنی ہے سیدہ زینب دے کول دو سکھیاں روٹیاں پیش کیتیاں آندھی نیتی ہے روٹی کھا لے تینو بھوک لگی ہوندی ہے سیدہ انج کر کے آندیاں نی اماں پیچھے کر لے نی اماں پیچھے کر لے اسی سیدی زادیاں ماں اسے کدے اسا صدقہ نہیں کھادا کدے بھی صدقہ نہیں کھادا مائی نے ہاتھ جوڑ کے بول کے آکھن لگی آندھی نیتی ہے اے صدقہ کوئی نہیں میں کدے کسے خاندان دی نکرانی رہی ہوں انہوں نے منو آکھیا سی نی اماں تیرے شہر دے بچوں ایک کافلہ پکھا تے پیاسا گزرے گا نی اماں انہوں نے پانی پوچھ لئی نی اماں انہوں نے پانی پوچھ لئی انہوں نے کھانا پوچھ لئی جدو کافلہ تردہ آ رہا ہے رستے دے اندر ویکھیا ایک کسائی نوجوانوں بکری پیازی پا کر داوے امام زین العابدین آپ فرما دینے آندے ظالماں انہوں پانی پلائی انہیں آکھیا منو نبی دا فرمان یاد ہے زیبا یدو کرو پانی بھی پلایا جائے کھانا بھی کھلایا جائے جانور نو پھر زیبا کرو انہیں آکھیا میں کھانا بھی کھلایا وے پٹھے بھی پائن پانی بھی اسنو پلایا وے حضرت امام زین العابدین فرمان دے ظالماں وہ جانورانو پانی پہ پلان دے اوے سارے نبی دے گھر والے آنو اور تو سازیبہ کر دیتا وے کسے نو پانی نیچے پوچھے نوجوانوں توجہ کرے آجے مائی رو کے آندھی ہے میں کسے خاندان دی نکرانی رہی ہوں انہوں نے آکھیا سی نی اماں تیرے شہر دے بچوں ایک دن کافلہ گزرے گا بھکھا تے پیاسا ہوئے گا آکھیا نی اماں انہوں پانی پوچھ لئی انہوں کھانا پوچھ لئی آکھیا میں تے تاں پوچھنی پئیا نوجوانوں توجہ کرے آجے جدو اینی گل کیتی سیدہ زینب فرما دیاں نے نی اماں تو اس خاندان نو کیویں جاننی ہے مائی بول کے آندی ہے نی بیٹی تو کون ہے
پوچھیا کی بنیا میں مائی بول کے آندی ہے نیتی ہے تیرے بچوں مینوں مدینے والی او فاطمہ دیاں خوشبوواں پیاں آمدیاں نے آکھیا نہیں اماں کیوں میں فاطمہ نو تسی جان دیاں ہو آکھیا میں اس گھر دی نکرانی رہی ہوں فاطمہ دے کپڑے توندی رہی ہوں انہاں دے گھر دے برتن مانجدی رہی ہوں سیدہ زینب فرما دیاں نے نہیں اماں اس ویلے دی کوئی گل سنا دے مائی رو کے آندی ہے نیتی ہے ایک دیارے میں پانڈے پہ صاف کر دیدا سیدہ نے بول کے آنکھیں نہیں اماں تیرے شہر دے بچوں قافلہ گزرے گا او بھوکا دے پیاسا ہوئے گا انہوں پانی پوچھ لی کھانا پوچھ لی آنکھیں نہیں بیٹی ایک یادی چھوٹی جی بیٹی سی میں انہوں جھولے دے اندر پاکیوں دا جھولا جھولن دی رہی انہوں گھونٹے دین دی رہی او دے جھونوں جھولے دین دی رہی نوجوانوں توجہ کرے آجے انہیں گل کی تھی سیدہ زینب دیاں چیخا نکل گئیاں رو کے آندیاں نے مائی پوچھ دیئے تھی روندی کیا اکھیانی اماں دیان نل بیکھلا جس تو فاطمہ دی بیٹی نو جھولے دین دی رہی ہے میں ہوئی زینبا میں ہوئی زینبا فاطمہ دی بیٹی میں ہوئی زینبا مائی نے قدم پھڑ لے پھڑ کے روندی ہے ہاتھ جوڑے آنکھیں نیتی ہے معاف کر دے بھی جنہ دانا کدے بازاراں دے اندر کسے نے زلیا اج ظالم بازاراں وچ لا کے آگے منو معاف کر دے بھی مائی دیاں چیخاں نکل گئیاں رو کے آندی ہے تو پردیسان میرے لئی جاندی واری تو آ کر رہے سیدہ نے ہاتھ اٹھائے اٹھا کے مالک دی بارگاہ دے اندر عرض کی تھی یا اللہ اج پردیسان دے انہیں سانو اپنا بناونا بنایا وے یا اللہ کل قیامت دیاڑا ہوئے انہوں ساڈا پرانا سمجھ کے معاف کر دے میرے امام علی مقام حضرت امام حسین انج کر کے سکینہ تھوڑا جا اگے بدیاں نا تے آپ نے کی بیکھیا آپ نے کھجور چک کے اپنے منہ دے وچ رکھی جدو کھجور رکھی نا تے سیدہ زینب نے کڈ کے باہر سٹ دیتی آکھیا بیٹی اسی کدے صدقہ نہیں کھادا کدے صدقہ نہیں کھادا نوجوانوں قافلہ جا رہا حضرت سخی سلطان باہو دی روح تڑپی ہے توجہ سارے نہیں بولے ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ انج نہیں ڈٹ کے محبت نہ بولو سبحان اللہ پیرے باؤ فرماتے نے جے کر دینا کر دینا او علم بچ خوندا تاثر نظر کیوں چڑی دیں جے کچھ لحاظی نبی دا کری دے پھر خیمے تمبو کیوں ساڑی دے جے کچھ ملاحظہ نبی سرور دا
آخر پانی بند کیا کری دے وہ سچا عشق حسینی علی دا باغ سچا عشق حسینی علی دا باغ جڑے سر قربانی تاری دے میرے امام علی مقام حضرت امام حسین دے سر انور والا او نیزہ جا رہا ہے، قافلہ بھی جا رہا ہے، انج کر کے جو قافلہ جاندیاں ایک مکان دی دیوار دے لاگوں دی گزریا، ہاتھ وچے حسین دا سر اس نیزے دی نوک دیتے ہے، اے بھی تکلیف دیتی جا رہی ہے، اے بھی تکلیف دیتی جا رہی ہے۔ تکلیف ایک بندے نو زخم لگے پھر زخمات زخم لگانا، میری ملت نوجوانوں اے بھی تکلیف دیتی جا رہی ہے۔ اینج کر کے قریب ہی ایک یہودی اپنے مکان دی چھت دی اتے بیٹھ کے اس نے تورات کھولی ہوئی ہے، کھول کے پڑھدا پیا تے جویں انہیں اینج کر کے ویکھیا نا تے سارے انور تے خوشبوواں دے اولے جے ہن بھی نہیں بولنا کدھر اسا بولنا اچھا کر کے بولو سبحان اللہ، خوشبوواں دے ہولے آ رہے ہیں۔ انہیں انج کر کے ویکھیا حسین دے لب پہ ہل دے نے، حسین دے لب پہ ہل دے نے، انہیں ویکھیا انج کر کے انہیں تورات کھولی ہوئی ہے تے تورات انہوں نے انج کر کے کھولے ہے نا، کھول کے ایک نظر ہو دی تورات وال تے دوسری نظر حسین دے سر انور وال، اے حسین دے لباں دے وچوں قرآن ہے، نہیں بولے اچھا کر کے بولو سبحان اللہ، لباں دے وچ قرآن جاری ہے، انہیں انج کر کے تورات ٹھپی تے ٹک ٹکی لگا کے ادھر ہی ویکھی جا رہا ہے، انہیں کہا اے دے نالو اس تلاوت دا چوکھا سواد ہے، اجے بھی نہیں بولے اچھا کر کے بولو سبحان اللہ، او دا چوکھا سواد ہے، انہیں کہا لب بڑے سونے بولو تو تسی بھی بڑے سونے پر تسی بول دے نہیں، انہیں کہا لب بڑے جڑا وہ جنہ لبانو مصطفیٰ نے چمیا ہوئے، وہ لب کیوں نہ سونے ہونا ہے، پھر میں نو کہنا پہ گا لب بڑے سونے نے تنان بڑے سونے نے، اے بھی شیر میں اپنے گونوں تو آنو دین لگا میں توفہ یاد رکھے آجے پر تسی نہیں بولنا، ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ، لب بڑے سونے یہودی ویندا پیاں وے تورات ٹھپی ٹھپ کے انج کر کے حسین دے لباں ول ویکھدا پیا وے، ویکھدیاں لب ویکھے حسین دا رخسار بھی ویکھے، اکھیاں بھی ویکھیاں او نین بھی ویکھے نے تے بول کے کی آندا لب بڑے سونے نے تینا نان لب بڑے سونے نے تینا بڑے سونے نے لب بڑے سونے تینا بڑے سونے جلدی دے نال تھلے آیا تے آن کی آندہ حسین بڑے سونے نے، حسین بڑے سونے نے پڑھئے حسین تُزا گانا سونے نے حسین لب بڑے سونے نے تے نان بڑے سونے نے لب بڑے سونے نے تے
نان بڑے سونے نے لب بڑے سونے تے نان بڑے سونے نے حسین بڑے سونے نے حسین انجل نہیں تھے انجی پڑھ لو حسین سونے حسین سونے حسین سونے وہ جلدی دے نال بڑی چھتی تھلے آیا انہیں آکھا بڑا سونا چہرہ انہوں نہیں سی پتا کہ تھلے تڑ کوئی نہیں قریب آیا تھلے آیا حضرت امام زین العابدین اینج کر کے ہلا کے نا پوچھ دا ہے نوجوانوں وہ یا کدہ سیر ہے امام زین العابدین اکھاں دے بچوں آنسو آگے فرماتے نے میرے باپے دا سیر ہے میرے باپ دا سیر ہے حسین دا سارے اس نے آکھیا حسین وہ کون ہے آکھیا مدینے والے محمد عربی نبی دے دوترے دا اے پتر دا سارے انہاں آکھیا میں نہیں جاندہ لیکن میرے دل دے بچوں ایک کوئی آواز آ رہی ہے جے تیرا بابا نیزے دی نوک دوتے چڑھ کے انج قرآن پڑھ سکتا نا پھر ایک کوئی آواز آ رہی ہے تو آڈا نانا سچا تو آڈا نانا سچا ہے دیکھو ایتھے بھی مسلمان ہو رہے حسین نیزے دی نوک دوتے پہ بندے پھر بھی کلمہ محمد عربی دا پڑھتے پہ اس یحییٰ یہودی اس دا نام یحییٰ یہودی انہیں کلمہ پڑھیا جلدی دنال کلمہ پڑھیا انہیں تلوار بار کٹی انہیں کہا میں حسین دے نالا جدو یزیدی فوج نو پتہ لگا انہیں اعلان کیتا ان اس طرح نہیں بازاران دے بچوں نئی کافلہ جنگلان دے بچوں لے کے جاؤ تاکہ بغاوت نہ ساڑے خلاف ہو جائے لوگ ساڑے خلاف نہ ہو جان ان ایک کافلہ توریا جنگل دے اندر رات پہ گئی ابو الخنوق اس دے ہاتھ وچ نیزہ ہے حسین دے سرے انور والا تے انج کر کے ایک گرجہ عیسائیاں دا تو او دی دیوار دے نال نیزہ رکھیا انہوں نیندر آگئی جدو ستانا تے انج کر کے اندر ایک جڑانا پادری اس نے انجیل کھولی ہوئی ہے کھول کے پڑھدا پیا ہے جدو باری دے بچو روشنی آئی نا نور دیاں لاٹاں آئیاں وہ بڑا پریشان ہویا انہیں کہا انج دا نور میں کدے ویکھی آئی کیوں نہ نور ہوئے اعلیٰ حضرت نے جن فرمایا آپ فرماتے ہیں تیری نسل اے اہل بیت دادا پہ بکھو سارے پڑھ دے پینے تو انہوں سارے نمدہ ہے تیری نسل پاک میں ہے نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سبھی کرانا نور انہیں کہیں جدہ نور میں کدے بھی نہیں ویکھیا دوڑ کے تھلے آیا تے این جان کے نا وہ بندہ سوتا ہے ابو الخنوق انہیں این کر کے انہوں چھٹکا ماریا ہلایا تے ہلا کے پتہ کیا اندہ ہے بول کے اندہ ہے اس سر کی دا نیند بچی ابو الخنوق اور ظالم بول کے اندہ نکلے کفر نباشد اندہ کسے باغی دا سارے کتاباں اندر بھی لوگاں لکھے میں لعنت پیجنا سے لوگاں دوتے یاد رکھے جے ساڑیاں نمازہ روز حاج تاں قبول ہونے نے یہ اہل بیت نل پکی دے سچی محبت کی تھی یہ ساڑا عقیدہ الحمدللہ انہیں کہا کسے باغی دا سارے وہ بول کے اندہ اے باغی نہیں مینوں تے مسجد نبوی دا نمازی پہ لگدا ہے مسجد نبوی دا نمازی پہ لگدا ہے انہیں کہا مینوں دے دے انہیں کہا یہ حسین علی دے پتر حسین دا سیرے انہیں کہا مینوں دے دے انہیں کہا میں نہیں دینا انہیں کہا پیسے لے لے مینوں دے دے انہیں کہا میں نہیں دینا وہ کہنے لگا ایک رات واسطے مینوں دے دے ہے کونے
عیسائیاں دا پادری سنو انہیں کہ ایک رات بس 8000 درہم دے وچ مک مکا ہو گئی. انہیں کہ فجر ویلے سویرے سحری ویلے منو دے کے بھی جانا ہے, میں ایتھے ہی سوتا. اٹھایا اس نے تشد دے وچ اس طرح کر کے ٹرے دے وچ رکھیا, رکھ کے لے گیا. حسین دے سر نو غسل دیتا گیا, خوشبو لگائی گئی, بالاں وچ کنگھی وائی گئی, سرما لایا گیا, سامنے رکھیا تے حسین دے لب پہ ہلدے نے قرآن پڑھی جا رہے نے, قرآن پڑھی جا رہے نے. نوجوانوں توجہ کرن جڑے بیان کر کے او عیسائیاں دا پادری رات مکی ہے, حسین دا سر لے کے واپس آ رہے آوے, نالے کلمہ پڑھدا آ رہے آوے, کلمہ پڑھدا آ رہے آوے. او ابو الخنوک او ظالم بول کے کہندا آوے آندا کلمہ کیوں پیا پڑھنا وے, اساں تے کلمہ پڑھ کے اے دا ساری اتار دیتا وے, تو کیوں کلمہ پیا پڑھنا وے. او عیسائیاں دا پادری بول کے کہنے لگا او ظالمو تساں تے ویکھ کے کلمہ پڑھیا وے, مینوں راتی کلمے والا آپ ہی پڑھا. منو تے رات کلمے والا آپ کلمہ پڑھا کے گیا. انہیں جو پیسے تقسیم کیتے ٹھیکریاں بن گئیاں. میری ملت نوجوانوں این کر کے لڑائی ہوگی خولی شیمر ابن سعد دے درمیان. انہیں میں رات کڑنی پچھلا حصہ جڑا ہے میں لے کے جانا سر خولی لے کے گیا. جدو کار گیا انہوں نے کہا میرا قریب گھر ہے, میں اپنے بچیاں نو ملن جانا ہے. تو جدو گیا نا انہیں کوئی جگہ ظالم نے نہیں دیکھی, تندور دے اندر حسین دا سر رکھ دیتا, انہیں اتنے ٹکن دے چھٹیا. تو پچھلی راتی جدو دیکھی نا بی بی اٹھی ہو دی, عورت اٹھی ہو دی, بی بی اٹھی اٹھ کے انہیں اینی کر کے دیکھے, انہیں کہا تندور بجھا کے میں سوتی سا, یہ نور دیاں لاٹاں تندور دے وچوں نکل دے پئیاں نے. وہ دوڑ کے گئی, جا کے اس نے ڈکن پیچھے کیتا, ویکھیا حسین دا سارے, اور کتاباں دے وچ لکھیا ہے سر دے ارد گرد انج کوئی جویں کوئی طواف نہیں کردا پیا, خوشبوواں دے ہولے آ رہے نے. وہ حیران ہوگی, پریشان ہوگی, انہیں جلدی دے نال اپنے خامن نے کہا اٹھ ظالما یہ کس دا سر لے کے آیا. انہیں پھر ہوئی کلمے نازیبہ بولے, میں بار بار نہیں بولنا چاہتا. میری ملت نوجوانوں انہیں کہا حسین دا, انہیں انی گل سنی نا تے انہیں کہا تینوں پتہ ہے اے حسین دا ساڑے دستا نہیں سی ہے. انہیں کہا تینوں کی میں پتہ حسین دا ساڑے. کہنے لگی میں اس حسین نو جاننی ہاں, ایک دیاڑے میں کعبے دا طواف بھی کرنی سا, میں ویکھیا ایک دروازے وچوں ایک سونا جہا بچہ آ رہا سی, ساری دنیا حجر اسود نو چھڈ کے اونوں چومدی پئی سی. تے میں لوگاں نو آکھیا او تسی حجر اسود نو چھڈ کے اونوں پہ چومدے کون ہے؟ انہاں آکھیا حجر اسود تے او جنوں محمد نے ایک بار چومیا ہے, اے او حسین ہے جنوں محمد نے 8 سال چومیا ہے. 8 سال چومیا ہے. جدوں دی بی بی نے آکھیا تیرا میرا تعلق ختم, بی بی نے اپنے کپڑے پکڑے تے باہر نکل گئی. انہیں بڑے ترلے لے, رک جا بچیاں ویکھ لے. انہیں کہا میں تو او علی دے بچے نہیں چھڑے, نبی دے تو پتر نہیں چھڑے تے میں تیرے بچیاں نو کی کرنا میں. اور کتاباں دے وچ لکھیا ہو پتہ ہی کون نہیں کتھے گئی. وہ جا کے ابن زیاد نو کہنے لگا میں اجڑ گیا, دین دنیا ختم ہو گئی میری. المکسر جدو قافلہ تریا ابن زیاد دے دربار دے وچ گیا ہے, توجہ ابن زیاد دے دربار دے وچ جس وقت قافلہ گیا نا نوجوانوں حسین دا سر انور سامنے پیش کیتا گیا. کتاباں دے اندر لکھیا اس ظالم نے حسین دے لباں دے تے چھڑی ماری, حسین دے لباں دے تے چھڑی ماری. جدو چھڑی ماری ہے نا اتھے کون حضرت زید بن ارکم صحابی رسول, وڈیری عمر وڈیرا بابا. انہاں بول کے آکھیا ظالما انہاں لباں تو چھڑی پیچھے کر لے, تینوں نہیں پتا میں ویکھیا مصطفیٰ نے انہاں لباں نو چوسیا, انہاں لباں دے بوسے لینے. خدا دی قسم ہے اگر یاد رکھے آجے محمد دے لب انہاں لباں نو لگے نے, صحابی رسول دے کولوں گستاخی برداشت نہیں ہو رہی. میرا اعلان حکومت پاکستان دے اگے میری عرض اپیل ہے کہ چند دنہ دے اندر سوشل میڈیا دوتے جیو نیوز دوتے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا خاکہ بنا کے سنو جلایا گیا. یاد رکھے آجے انبیاء کرام علیہ السلام دا خاکہ جویں دا بھی ہے
جس طریقے بھی بنایا جائے وہ حرام ہے، حرام ہے، حرام ہے۔ یار یہ یاد رکھے جی، یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خاکہ بنا کے اور اے بھی یہ اس نو جلایا گیا۔ جلان تے دور دی گل ہے، اسی اے بھی برداشت نہیں کر سکتے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خاکے بنائے جان، کیونکہ مصطفیٰ ورگا ہے ہی کوئی نہیں۔ بولو نا، حضور ورگا کوئی نہیں، نبی دی مثال کوئی نہیں، محمد ورگا کوئی نہیں، نبی ورگا کوئی نہیں، کیونکہ حسین نے اپنے نانے دے دین دی خاطر، اپنے نانے دی خاطر گھر دا ایک ایک بچہ کربلا دی سرزمین دے اتے قربان کر چھڑیا، اسے قرآن دی خاطر اپنی جان دا بھی نظرانہ دیتا، نیزے دی نوک دے اتے چڑھ کے قرآن پڑھیا، حسین مدینے اندر قرآن پڑھیا، حسین کربلا دے اندر قرآن پڑھیا، حسین مکے دے اندر قرآن پڑھیا، حسین گھوڑے دے سوار قرآن پڑھیا، حسین دا سر قلم ہو گیا قرآن پڑھیا، حسین نے سر سجدے دے اندر رکھیا، حسین دے نیزے دی نوک دے اتے چڑھ کے بھی حسین نے قرآن پڑھیا، اور دنیا والے انہوں دسیا لوگوں قرآن او بے جڑا میرے نانے مصطفیٰ دے اتے اترے آوے، اسی ہر شے ظلم ہر شے برداشت کر سکنے ہیں، پر نانے دی کتاب قرآن دی توہین، ناموس رسالت دی توہین اسی برداشت نہیں کر سکتے۔ ساڈا ایمان ہے، ساڈا یقین ہے، یاد رکھے آجے قیامت تے آ سکتی ہے، پر دوسرا نبی نہیں آ سکتا۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا خاکہ بنا کے جلا دیتا گیا۔ تو کون ہونا ہے؟ اور ایک جیو نیوز دا پراپوگنڈا یاد رکھیا جے، پیچھے چلے جاؤ 2014 دے اندر پاک آرمی دے خلاف بھی سازش ہوئی، اور پھر اسی طرح کوئی نہ کوئی ہر سال یہ سوشل میڈیا دے اتے یاد رکھیا جے اسلام دے خلاف ایسی کوئی پھول چڑی یہ اڑا دیتی جاندی ہے جدی وجہ دے نال مسلمانہ دے دل چھنی کیتے جاندے نے۔ میری ملت دے نوجوانوں پھر کی ہویا؟ اے پچھلے دنوں دے اندر پھر ایک پوسٹ گزری، اور ڈرامے دے اندر انج کر کے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی سرزمین مدینہ حضور دا روزہ مسجد نبوی دی تصویر بنی ہوئی ہے۔ اس بی بی نے اس نو اپنے ہاتھ دے نال زمین دے اتے گرایا، کیا نہیں پتا انہوں نے؟ اور پھر سوشل میڈیا دے اتے آن کے کہنا نہیں جی لا علمی دے اندر ہر چیز دا پتا ہوندہ ہے، پروڈیوسر کوئی بھی ایک چیزاں لے کے چل دونوں ایک چیز دا پتا ہوندہ ہے میری ملت دے نوجوانوں، لیکن کی یہ سارا کچھ یہود و نصارہ دی سازش ہے۔ یہ نبیاں دے خاکے بنانا یہ ادو دا چلتا آ رہا ہے، کسی طریقے نہ مسلمانوں دلوں زخمی کیتا جائے۔ اور میری حکومت پاکستان دے اپیل ہے اور اس کے خلاف سخت کاروائی کیتی جائے، اور قانون دے مطابق اس نو جو سزا ملتی ہے وہ ملنی چاہیے بھی ہے۔ اور ساڈا ایمان ہے، کیونکہ دیکھو امام زین العابدین حسین نے مدینے دی بھی حرمتی نہیں ہون دیتی، آپ نے مدینہ چھوڑ دیتا کہ نانے دے شہر دے اندر خون ریزی نہ ہوئے، کہ تو قافلہ تریا توڑتا مدینے دے اندر آیا۔ میری ملت نوجوانوں مدینے دے بچے آیا، او ام سلمان کے انکر کے سیدہ زینب نو سینے دے نال لایا، لا کے بیندیاں نے حسین کتھے وے، حسین کتھے وے، علی اکبر کتھے وے، آنا محمد کتھے نے، قاسم کتھے نے، سارے پوچھتے پہ نے کتھے نے۔ میری ملت نوجوانوں سیدہ زینب نانی دے سینے دے نال ام سلمہ دے لگ کے روندیاں پہیاں نے، آندیاں نانی جان پچھے ہٹ جاؤ، منو جا کے نانے نو دکھڑا سنا دیو۔ حضرت ام سلمہ پچھے ہٹ گئیاں۔ میری ملت نوجوانوں زینب نانے دے روزے دے، امام زین العابدین نانے دے روزے دے، جدو نانے دے روزے تے آگے نے حضرت امام زین العابدین نے کہا نانا ویکھ تیری ہی امت نے تیری اولاد دے جسم دیاں بوٹیاں کر چھڑیاں، انہاں دھوکے نہ بلایا، شہید بھی کیتا گیا، ظلم و ستم بھی کیتے گئے۔ میری ملت نوجوانوں امام زین العابدین نانے نو دکھڑا سنایا، سنا کے تے ایکو یرد کیتی، پتہ کی کیتی، آندے نے صدا و صدا
असां भी ये आखना वे कोई कुछ भी कर लवे मदीने की तौहीन कर लवे कोई प्रोपेगेंडा कर लवे असी तो ये आखना सदा वासीता रवे तेरा दोबारा या रसूल अल्लाह सदा वासीता रवे तेरा दोबारा या रसूल अल्लाह जिथे आंदा ओए गरीबां दा गुजारा या नारा रिसालत नारा रिसालत नारा रिसालत ताजदारे खत्म नबूवत ताजदारे खत्म नबूवत नारा रिसालत नारा तहकीक नारा हैदरी। अल्लाह सलामत रखे। आप फ़क़्तुलूह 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 सर तन से जुदा सर तन से जुदा सर तन से जुदा सर और मुसलमान मोमन दी सब तो कमजोर तरीन जेड़ा ईमान दी निशानी है ना वो कुछ भी नहीं ना कर सकते दिल के अंदर बुरा भला समझे क्या गलत होया गलत होया। मेरी दुआ है कि अल्लाह करीम सानू सबनों दीन मुस्तफा दे नाल मुहब्बत करने दी तौफीक अता फरमाए। वाखिर दावाना।